دل بے چین نوں چین دی لوڑ اے۔ دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین۔ مجھے یقین ہے یہ کلام آپ سب کو آتا ہے۔ میرے ساتھ مل کے سب پڑھیں۔ دل بے چین نوں چین لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ تے حشر دیہاڑے نبیاں کہنا، حشر دیہاڑے نبیاں کہنا۔ او کی کہنا؟ اج شاہ ثقلین دی لوڑ اے، اج شاہ ثقلین دی لوڑ اے، اج شاہ ثقلین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین، بے چین نوں چین دی لوڑ اے۔ اور علماء کرام تشریف فرما ہیں، شعر دیکھیے گا کہ جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے، پر شرط کی اے؟ بس حیدر دے سین دی لوڑ اے، بس حیدر دے سین دی لوڑ اے، بس حیدر دے سین دی لوڑ اے، بس حیدر دے۔ اک واری ہتھ چاؤ سارے۔ ہن سارے لہرا کے پڑھو۔ بس حیدر دے سین دی لوڑ اے، بس حیدر دے سین دی لوڑ اے۔ جنت تینوں او جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے۔ او بس حیدر دے سین دی لوڑ اے، بس حیدر دے سین دی لوڑ اے۔ سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ جیہڑے بندے آکھنے بھئی دو شہزادوں کی جنگ تھی، ان کے لیے شعر ہے کہ تینوں ہن یزید مبارک، تینوں ہن یزید مبارک، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ۔ نعرۂ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت، سرکار کی آمد۔ آب ذی وقار ہماری بزم کی رونق بنے۔ حضور قبلہ پیر سید ضمیر شاہ صاحب، میں آپ کو خوش آمدید کہتا ہوں۔ حضور جناب قبلہ پیر سید مناظر شاہ صاحب، میں آپ کو خوش آمدید کہتا ہوں۔ فخرِ اہلِ سنت، سرمایۂ اہلِ سنت، مجاہدِ اہلِ سنت جناب حضرت علامہ مولانا افضل رضوی صاحب، میں آپ کو بھی اس خوبصورت بزم میں خوش آمدید کہتا ہوں۔ تمام احباب سے گزارش کروں گا، تشریف رکھیں۔ دوستوں سے ایک گزارش ہے کہ جس کے سامنے جتنی تھوڑی سی جگہ ہے، وہ اس جگہ کو فل کر دے، تاکہ بعد میں آنے والے احباب کو آسانی سے جگہ مل سکے۔ دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ شعر میں کیا پڑھ رہا تھا کہ تینوں ہون او یزید مبارک، تینوں ہون یزید مبارک، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ اور حاصلِ کلام شعر ہے۔ ویکھن لئی سوہنے دا رتبہ، ویکھن لئی سوہنے دا رتبہ، ابو طالب دے نین دی لوڑ اے، ابو طالب دے نین دی لوڑ اے، ابو طالب دے نین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ اور اس کلام کا آخری شعر۔ فضل کی کرنے او تاج شاہاں دے، فضل کی کرنے تاج شاہاں دے، بس اوہدی نعلین دی لوڑ اے، بس اوہدی نعلین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی۔